والسلام على محمد الجميل وعلى آله وأصحابه الذين فازوا بالأجر الجزيل. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. مل کے پڑھیے الصلاۃ والسلام علیک یا وعلی آلک واصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی وصحابك يا جد الحسن والحسين. رب العالمین دی حمد و ثنا تو بعد امام الانبیاء جناب احمد مجتبی شب اسرار ذوالحا نور مجسم شفیع معظم رحمت کائنات فخر کائنات وجہ تخلیق کائنات روح کائنات عزت کائنات عظمت کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات صلی اللہ علیہ وسلم دے دربار دربار دے اندر بے شمار اور لا تعداد اور ان گنت درود و سلام کا نذرانہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام دوستوں بزرگوں اس ماہ مقدس دی 21 تاریخ نو داماد مصطفیٰ فاتح خیبر
حضرت مولا علی شیر خدا تاجدار ہر عطا مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت مبارک دا دن ہے، اور میں اس مناسبت دے نال مولا علی پاک دے فضائل و مناقب آپ احباب دے سامنے میں بیان کرنا چاہنا، اور آپ دی شہادت مبارک دا بھی مختصر ذکر آپ احباب دے سامنے بیان کرنا چاہنا۔ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت دیاں خبراں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آپ دی زندگی وچ ہی آپ نو بیان فرما دیتی ہیں۔ فرما میرا علی شہید ہوئے گا، میرا علی شہید ہوئے گا، اور شہید دا مقام اور مرتبہ اتنا ہے کہ رب العالمین نے فرمایا جڑا اللہ دی راہ وچ شہید ہو جائے انہوں مردہ نہیں کہنا، انہوں مردہ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، فرمایا انہوں مردہ نہیں کہنا۔ اچھا یا اللہ انہوں مردہ کہنا نہیں، لیکن اسی ذہن میں سوچ سکنے ہیں کہ نہیں کہ وہ مردہ ہے؟ اسی گمان کر سکنے ہیں کہ نہیں کر سکتے کہ فلاں بندہ جڑا قتل ہو گیا اللہ دی راہ وچ او مردہ ہے؟ رب نے دوسرے مقام تے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا، فرمایا جڑا رب دی راہ وچ قتل ہو جائے، شہید ہو جائے، فرمایا انہوں مردہ گمان بھی نہیں کرنا، انہوں مردہ گمان بھی نہیں کرنا۔ تو حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ میرے شہید نہیں، انہاں دی شہادت دیاں خبراں خود رسول اللہ نے عطا فرمائیاں نے، کہ جس دی شہادت دی خبر خود رسول اللہ عطا کرن، خدائی جاندا ہے کہ اس جنے دی شہادت دے درجہ کتنا اعلیٰ اور کتنا بلند ہوئے گا۔ اور پھر شہید زندہ ہے، مولا علی پاک شہید نے، تو قرآن دی روح نال مولا علی پاک زندہ نے، بولا مولا علی پاک زندہ نے، اور مولا علی نبی پاک علیہ السلام دے امتی نے، کہ جدا امتی قبر وچ جا کے زندہ ہے تے خدائی جاندا ہے کہ اس امام الانبیاء نبی دی زندگی دا عالم کی ہوئے گا۔ اللہ تبارک و تعالی نے قرآن مجید وچ بیان فرمایا، رب العالمین نے فرمایا من المؤمنین الرجال صدقوا ما عاہدوا اللہ علیہ، رب کائنات نے فرمایا مرداں وچوں کچھ او نے کہ جنہاں نے اپنے اللہ نال کیتا ہویا وعدہ سچا کر کے دکھا چھڑیا ہے، اپنے اللہ نال کیتا ہویا وعدہ بولو سچا کر کے وکھا دیتا۔ فرمایا فَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبَهُ، اللہ فرماتا ہے پس انہاں وچوں کچھ ایسے نے جنہاں نے اپنی منت پوری کر لئی ہے، وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ، اور فرمایا کچھ او لوگ نے جڑے انتظار پہ کر دے، کچھ او لوگ نے جڑے منت پوری، مطلب یہ ہے کہ رب فرما رہا ہے کہ کچھ ایسے بندے نے کہ جنہاں نے منت پوری کر لئی، مطلب یہ ہے کہ انہوں نے جام شہادت پی لیا ہے، رب دی راہ وچ اپنی جان قربان کر دیتی ہے، وہ شہید ہو چکے نے، اور فرمایا کچھ او لوگ نے جڑے شہید ہون دے انتظار وچ بیٹھے نے کہ کدوں رب سانو درجہ شہادت عطا فرمائے گا۔
رب نے فرمایا کچھ شہید ہو چکے نے، کچھ اپنے شہید ہونے کا انتظار پہ کرتے ہیں۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ ممبر تے کوفے دے ممبر تے آپ تقریر پہ کر دیں۔ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان پہ کر دینے، تقریر پہ کر دینے، بیان کر دیا ایک بندہ کھڑا ہویا کہنے لگا یا علی یا امیر المؤمنین، یا علی میں ایک مسئلہ پوچھنا چاہنا ہوں، ایک آیت دے بارے معنی تے مفہوم پوچھنا چاہنا ہوں۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اوے پوچھن والیا پوچھ میرے کو جیڑا سوال پوچھنا ہے، فرمایا جیڑا سوال کرنا ہے کر، جو پوچھنا ہے پوچھ میرے کو۔ حضرت سعید بن مسیب کہندے نے آپ فرماندے نبی پاک علیہ السلام دے صحابہ وچوں کسے صحابی نے اعلان نہیں کیتا کہ جو کچھ پوچھنا ہے پوچھو میرے کو، علی اس کا جواب دے گا۔ فرماندے نے نبی پاک علیہ السلام دے کسے صحابی نے اعلان دعویٰ نہیں کیتا، اگر یہ دعویٰ کیتا ہے تو حضرت مولا علی شیر خدا نے کیتا۔ کنا کیتا ہے؟ مولا علی پاک شیر خدا نے کیتا ہے۔ حضرت پیارے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ کوفے دے ممبر تے کھڑیاں ہو کے اعلان فرما دے ہوندے سن سلونی اما دون العرش۔ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کرام دے وچ مولا علی پاک نے اعلان کرنا، اوے دنیا والو علی کو جیڑا سوال کرو گے علی سوچے گا نہیں، علی اسی ٹائم جواب دے گا۔ آسمانہ تو پار دیاں خبراں پوچھو گے علی آسمانہ تو پار دیاں خبراں دے گا۔ اگر ستا زمینہ دے بارے سوال کرو گے علی ستا زمینہ دے اندر سوال دے جواب دے گا۔ فرمایا اوے دنیا والے علی دے کولوں جیڑا سوال کرو گے علی سوال دا جواب دے گا۔ ایک روایت دے اندر آتا ہے حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا لوگو علی کو سوال کر لو، علی کو پوچھ لو، جو پوچھنا ہے پوچھ لو۔ علی کو موت تو پہلے دنیا تے جان تو پہلے دنیا تو جان تو پہلے علی دے کو سوال کر لو، جو پوچھنا ہے پوچھ لو، علی اس کا جواب دے گا۔ حضرات گرامی مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ کوفے دی ممبرات اعلان کر دیں دے سن۔ ایک مرتبہ حضرت پیارے جبرائیل علیہ السلام انسانی شکل دے اندر لباس بشریت دے اندر حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے آ گئے۔ حضرت جبرائیل علیہ السلام باہری چہرہ پگ بنی ہوئی ہے، سر دے ہاتھ دے اندر آسا پکڑے ہویا ہے، چٹا سفید لباس پا کے حضرت مولا علی پاک دے دروازے تے آ گئے۔ آ کے دروازہ کھٹکھٹایا، اج جبرائیل آ کے کہندا ہے اے پیارے علی تسا دعویٰ کیتا ہے، تسا اعلان کیتا ہے علی دے کولوں جیڑا سوال کرو گے علی اس کا جواب دے گا۔ اے پیارے علی میں پوچھنا چاہنا وا اس ویلے جبرائیل کتھے وے؟ اس ویلے جبرائیل اے پیارے علی میں سوال کرنا چاہنا اس ویلے جبرائیل کتھے؟ حضرت پیارے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی آنکھاں بند کیتیاں، ستا آسماناں وال چھاتی ماری، جبرائیل علیہ السلام نظر نہ آئے۔ آپ نے ستا زمیناں وچ چھاتی ماری، حضرت جبرائیل نظر نہ آئے۔ آپ نے سجے کھبے مشرق مغرب شمال جنوب چھاتی ماری، مسلمانوں جبرائیل نظر نہیں آئے۔ وہ جڑے اللہ والے ہوندے نے اے نہ سمجھیا کرو انہاں دی آنکھاں بند نے، وہ آنکھاں بند کر کے دیکھ لیندے نے۔ اج انسان عام بندہ جیڑا ہوندا ہے وہ اکھاں کھول کے ویکھے تے نظر آوندا ہے، اللہ دا ولی اکھاں بند کر لے او بھی شے نظر آ جاندی ہے جڑی
مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی آنکھاں بند کیتیاں. حضرت پیارے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی آنکھاں بند کیتیاں, سارے پاسے چھاتی مار کے ویکھیا. حضرت پیارے جبرائیل علیہ السلام نظر نہ آئے. مولا علی پاک نے اپنی آنکھاں کھولیاں اور اپنی آنکھاں کھول کے فرمایا میرے دروازے تے آ کے سوال کرنے والے علی دا علم ایک کہندا ہے جبرائیل تے توہین آن والے جبرائیل تے توہین. مولا علی پاک نو اللہ پاک نے اینا علم عطا فرمایا سی, اللہ پاک نے علم دے نے خزانے عطا فرمائے سی. علی علی سی نا, اس واسطے میں کہنا مولا علی علی ہے, مولا علی علی, مولا علی علی ہے, مولا علی علی, آنکھوں مولا علی علی ہے, مولا. اجے سارے دی آواز نہیں آئی, پیار دے نال محبت نال مولا علی پاک دا نام لیا. خدا دی قسم اے دل جڑے نے نا اے جوان ہو جاندے نے, حوصلہ پیدا ہو جاندا ہے. میں بھی اج مولا علی پاک دے ذکر دے صدقے ہی حوصلہ کر کے بیٹھا, ورنہ میرے کی ہمت نہیں ہے کہ میں اج دا جمعہ پڑھا سکاں. اے مولا علی پاک دے نام دیاں برکتاں نے. آکھو مولا علی علی ہے, مولا مولا علی علی ہے, مولا علی علی, مولا علی علی ہے, مولا مولا علی علی ہے, مولا علی علی, مولا علی علی ہے, مولا علی علی, شیر خدا علی ہے, مشکل کشا علی, شیر خدا علی ہے, مشکل نہیں. اجے بھی چپ ہو یار تسی. آکھو شیر خدا علی ہے, مشکل. مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے علم دے نال جان گے. فرمایا اوے میرے کو لا کے سوال کرنے والے جبرائیل تے توہین, جبرائیل تے. کئی سال پہلے میں نا ایک یہی روایت بیان کی تھی, جمعہ پڑھایا تے ایک مولوی صاحب نے نا مینوں آکھیا آندے جی سوال ہے, یہ واقعہ ٹھیک نہیں, یہ واقعہ صحیح نہیں. میں کہ کی ہویا اس واقعہ نو؟ اکھے جی یہ کدی ہو سکتا ہے کہ جبرائیل علیہ السلام نبیاں تو علاوہ کسی کو آئے نے؟ جبرائیل علیہ السلام نبیاں تو علاوہ, جبرائیل نبیاں تو علاوہ تے کسی کو نہیں آئے نہیں. تو میں پہلے آکھیا میں کہ نہیں آئے, تو وہ پکا ہو گیا. ان کے ویکھیا ہے نا, میں آکھیا سی نا یہ واقعہ صحیح نہیں. جبرائیل علیہ السلام نبیاں تو علاوہ کسی کو نہیں آئے. جبرائیل جدو آئے نے رب نے نبیاں کو آئے نے. وہ جدو پکا ہو گیا نا تو پھر میں ہولی جی آکھیا میں کہا بی بی مریم کو کون آیا سی؟ بی بی یہ تو قرآن ہے, تو قرآن نہیں پڑھیا, اور تو آنا ہے مولا علی پاک دے نال پتہ نہیں تینوں کیڑا بغض ہے کہ تو آنا جبرائیل نبیاں تو علاوہ کسی کو آئے نہیں. فتمثل لہا بشرا سویا, قرآن پڑھ کے دیکھ بی بی مریم کو رب دا فرشتہ جبرائیل بھی آیا سی. او پھر اوتھے پھر جنہ اٹھیا سی نا اونہ ہی پھر وہ بہ گیا. اس بات سے مولا علی پاک شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دا شان تے بدوار تے مرتبہ جیڑا بھی سوال کرنے واسطے اٹھیا مولا علی پاک رضی اللہ تعالیٰ
نال انہیں یہ نہیں فرمایا میں کل دساگا میں سوچ کے دساگا. اللہ تبارک و تعالی نے علم دے خزانے عطا فرمائے سن. میرے ورگا کوئی ناقص کوئی چھوٹا مولوی ہوئے مسئلہ پوچھے تے مسئلہ نہ آئے میں کہاں میں ویکھ کے دساگا میں پڑھ کے دساگا میں پوچھ کے دساگا استاداں دے نال مشورہ کراں اے میرا علم ہے. لیکن او علی سی علی بھی او علی سی جس علی نو نبی پاک علیہ السلام نے اپنے نال بٹھا کے پڑھایا ہے. میرے پیارے کریم آقا علیہ السلام نے نظرہ نظرہ دے نال حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ کو پڑھا دیتا. آپ دا مقام تے مرتبہ ہے. حضرات گرامی میں گل پیا کردا سی مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ کوفے دے منبر تے کھڑے ہو کے بیان فرما رہے ہیں. ایک بندہ کہنا ہے سرکار قرآن پاک دی ایک آیت کریمہ دا معنی تے مفہوم سمجھنا چاہنا. میرے آپ مولا علی پاک نے فرمایا کیڑی قرآن پاک دی آیت دا معنی سمجھنا چاہنا ہے. وہ ساکیا من المؤمنین رجال صدقوا ما عاهدوا الله علیہ فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما سوال کرنے والا سوال کرنا ہے کہنا ہے اے پیارے علی میں سمجھنا چاہنا وا اس آیت کریمہ دے اندر او کیڑے لوگ نے جڑے جامع شہادت پی چکے جنہاں نے اپنا وعدہ پورا کر لیا ہے جنہاں نے اپنی منت پوری کر لی ہے. کیڑے لوگ نے جڑے انتظار کر کے بیٹھے ہوئے ہیں او کون لوگ نے جڑے اس جامع شہادت دا انتظار پہ کر دے. مسلمانوں ہن مولا علی قرآن دا جواب دے لگے قرآن پاک دی آیت دا معنی تے مفہوم سمجھان لگے. ذرا بڑی توجہ دے نال سماعت کریں. آئے دیکھ لو مولا علی پاک دا قرآن دے نال کیسا تعلق ہے. بھئی حضرت مولا علی پاک دا قرآن دے نال کیسیاں محبتاں نے. میرے پیارے کریم آقا علیہ السلام نے فرمایا سی قرآن علی دے نال علی قرآن دے نال فرمایا اے جدوں جدا ہون گے فرمایا قیامت والے دن اے دوویں کٹھے حوض کوثر سے میرے نال ملاقات کرن گے. مولا علی پاک دا قرآن دے نال ایسا تعلق تے واسطہ ہے کاش کدی سانو بھی قرآن دے نال پیار ہو جائے. کاش کدی سانو بھی قرآن دیاں تلاوتاں کرن دا شوق پیدا ہو جائے. اساں قرآن پاک نو گلاب تے گلاب چڑھا کے اساں رمضان شریف دے اندر ہو سکتا ہے کوئی خوش قسمت صرف رمضان دے رمضان اگر قرآن پاک دی زیارت کرتا ہوئے ورنہ بہت گھٹ ایسے لوگ بھی ہیں جنہاں نے رمضان دے اندر بھی قرآن پاک کھول کے نہیں ویکھیا. کیسی بدبختی ہے قرآن پاک دے نال اے وفا نہیں ہے قرآن پاک دے نال محبت نہیں ہے. قرآن دے نال محبت پائے گا خدا دی قسم دنیا تے بھی سرخ رو ہوئے گا آخرت میں بھی سرخ رو ہو جائے گا. اگر قرآن دے نال پیار پائے گا خدا دی قسم قبر میں چلا جائے گا. آج قبر دے اندر قرآن تیری مدد کرنواز سے پہنچ جائے گا. مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دا قرآن دے نال کیسا پیار تے واسطہ سی. اج روایات وچ آندا ہے حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ سواری تے سوار ہون لگے رکاب دے اندر اپنا پہلا پیر رکھدے ہیں قرآن پاک دی تلاوت شروع کردے نے الف لام میم تو قرآن شروع کرنا اور رکاب دی دوسرے پاسے پیر رکھدے ہوئے مولا علی پورا قرآن تلاوت فرما دے ہوندے سن. حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اعلان فرمایا سی فرماندے نے او دنیا والے علی جاندا ہے قرآن پاک دی ایک ایک آیت دے بارے جاندا ہے قرآن پاک دی ایک ایک آیت دے بارے علم رکھدا ہے. قرآن دی کیڑی آیت دل نو نازل ہوئی ہے فرمایا علی جاندا ہے. قرآن پاک دی کیڑی آیت رات نو نازل ہوئی ہے فرمایا علی جاندا
मुसलमाना मौला अली पाक फरमाते हैं मैं कुरान पाक की एक एक आयत के बारे जानना। हजरत मौला अली शेर खुदा रज़ी अल्लाह तआला अन्हु आपने फरमाया लोगो अगर मैं कुरान पाक की सूरत फातिहा की तफसीर करना शुरू कर दिया ते 70 ऊंट दे वजन दे बराबर इतना मुसब्बदा इतना मवाद बन जावे। 70 ऊंटा जितना वजन 70 ऊंट उठाते इतना वजन बन जावे। अगर अली सूरत फातिहा की तफसीर लिखना शुरू कर दे मैं क्या क्या मौला अली पाक दे इल्म दियां बातां करा। हजरत मौला अली पाक दे सामने जो उस बंदे ने सवाल किया सरकार इस आयत करीम का माना ते मफहूम समझना चाहना केड़े लोग ने जेड़े शहीद हो गए जिन्हों ने अपनी मन्नत पूरी कर ली और केड़े लोग इंतजार विच बैठे हुए हैं। हजरत मौला अली शेर खुदा रज़ी अल्लाह तआला अन्हु आपने फरमाया ओ सवाल करने वाले जिन्हें जामे शहादत पी चुके ने कुरान दी इस आयत नो रब्बुल आलमीन ने मेरे चाचा हजरत अमीर हमजा दी शान विच नाज़िल फरमाया है और मेरे चाचा दाद भाई हजरत उबैदा बिन हारिस बिन अब्दुल मुत्तलिब दी शान दे अंदर अल्लाह ताला ने इस आयत करीमा नो नाज़िल फरमाया है जिन्हां ने जामे शहादत पी लिया। आज हजरत अमीर हमजा रज़ी अल्लाह तआला अन्हु आप जंगे उहद में शहीद हुए अल्लाह ताला दे नाल वादा पूरा हो गया। हजरत उबैदा बिन हारिस जंगे बदर दे अंदर शहीद हुए उन्होंने भी अल्लाह नाल वादा कीता होया पूरा हो गया उन्हां दी मन्नतां पूरीआं हो गईयां। वे जामे शहादत पी चुके ने। वे बंदा बोलिया कहने लगा सरकार कुछ लोग ऐसे ने जेड़े इंतजार विच बैठे ने। सरकार वो केड़ा बंदा है जेड़ा इंतजार विच बैठा है जेड़ा शहादत दे इंतजार विच बैठा होया है। हजरत मौला अली पाक रज़ी अल्लाह तआला अन्हु आपने फरमाया ओ सवाल करने वाले जेड़ा शहादत दे इंतजार विच बैठा होया है वो तेरे सामने अली है। अली शहादत दे इंतजार विच बैठा है रब दी बारगाह दे अंदर दुआ करता रहना है किदों वेला आवेगा मैं जामे शहादत पीवांगा किदों वेला आवेगा मैं अल्लाह की बारगाह विच अपनी जान कुर्बान करांगा। फरमाओ सवाल करने वाले जिसका जिक्र रब ने कुरान के अंदर कीता है कि इंतजार के अंदर बैठा है। फरमाया ए रब ने अलीउल मुर्तदा मेरे बारे इरशाद फरमाया है। मेरे प्यारे करीम आका अलैहिस्सलाम दे गुलामों मौला अली शेर खुदा रज़ी अल्लाह तआला अन्हु आपने फरमाया फरमाओ सवाल करने वाले मैं इंतजार विच बैठा हूं आज दिन रात इंतजार करता रहना किदों बदबख्त इंसान कमी ना आवे मेरी जान ले लवे मेरे ते वार करे मैनू शहीद कर दे। मेरे प्यारे करीम आका अलैहिस्सलाम ने फरमाया सी मुखबरे सादिक इमामुल अंबिया नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सी फरमाया अली कायनात के अंदर दो बदबख्त इंसान ने दो बदबख्त ने अर्ज की सोनिया कायनात के अंदर केड़े केड़े बदबख्त इंसान ने। हजरत ग्रामी मेरे प्यारे करीम आका अलैहिस्सलाम ने फरमाया अली पहला बदबख्त इंसान होए जिन्हें हजरत सालेह अलैहिस्सलाम दी ऊंटनी दियां कोचां कटियां सन। फरमाया अली कायनात के अंदर दूसरा बदतरीन बदबख्त इंसान होए जेड़ा तेनू शहीद करेगा। फरमाया अली तेरे ते वार करेगा। फरमाया अली अज तेनू शहीद किया जाएगा। फरमाया अली तेरे सिर दे बालों दे अंदर खून फरमाया तेरी दाढ़ी दे अंदर खून फरमाया तेरी दाढ़ी खून दे नाल तर-बतर हो जाएगी। हजरत मौला अली शेर खुदा रज़ी अल्लाह तआला अन्हु आप फरमाते हैं लोगों मैनू मेरे इमाम अंबिया नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पहले ही खबरां दे दित्तियां सन। मेरे प्यारे करीम आका अलैहिस्सलाम रहमत कायनात नबी दे गुलामों फिर वो भी वेला आया हजरत मौला अली शेर खुदा रज़ी अल्लाह तआला अन्हु आप दी शहादत दा वक्त करीब आया। हजरत मौला अली पाक रज़ी
اللہ تعالیٰ عنہ آپ ایک دن اپنے بیٹے حسن دے گھر آرام کر دے، ایک دن حضرت امام حسین دے گھر وچ آرام کر دے، اس طرح بدل بدل کے راتاں گزار دے۔ حضرت مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے راتاں بدل بدل کے راتاں گزار دینے پہ اگر ایک ویلا وہ بھی آیا جدوں صبح دا ٹائم ہویا شہادت دا ٹائم، شہادت والے دن حضرات گرامی 17 رمضان المبارک آ گئی، بعد نے 19 رمضان المبارک کی آئے، اج شہری دا ویلا ہویا حضرت پیارے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ رات دے ٹائم بار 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 نکلتے ہیں، بار بار آسمانہ وال ویکھدے نے اور رب دی بارگاہ دے اندر کہہ رہے ہیں دعا پہ کر دے نے نیلی چھت دے بادشاہ سچ فرمایا جی امام الانبیاء نبی نے اج رات آ گئی میری زندگی دی آخری رات ہے، میرے آقا کریم علیہ السلام نے سچ فرمایا سی، اج بار بار آسمان وال ویکھدے نے پھر میں مولا علی اندر آ جاندے نے، پھر بار آندے نے آسمان وال ویکھدے نے، پھر مولا علی پاک اندر آ جاندے نے۔ مسلمانوں جدوں مؤذن نے اذان پڑھی، مؤذن نے اذان پڑھی، اج اذان تو بعد نماز دا ویلا آیا، حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنی حجرے مبارک چوں باہر نکلے نے، رستے دے اندر بطخاں دی بولن دی آواز آئی، چیخو پکار دی آواز آئی، لوکاں نے ہٹایا، حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا لوگو نہ ہٹاؤ بطخانوں، اے بول دیا نہیں، اے چیخاں مار دیا نے، اے رو رہیاں نے، آہو بقاپیاں کر دیا نے۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ میرے پیارے کریم آقا علیہ السلام دے غلاموں آپ مسجد دے اندر تشریف لے گئے، مسجد دے اندر مولا علی پاک نے سنتاں ادا کی دیاں، سنتاں ادا کی دیاں، اجے پہلی رکعت پڑھی، ایک رکعت پڑھی، ایک رہندی سی کہ ابن ملجم تمیمے نے مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اج سر تے وار کیتا، اس طرح سر تے وار کیتا، آپ دی پیشانی تک وار، اس طرح ایتھوں کان پٹی تک وار چلا گیا۔ مسلمانوں ابن ملجم وار کر کے دوڑ لگانی شروع کر دیتی، صحابہ کرام نے پکڑنے، حضرت امام حسن حسین دوڑے آئے، آ کے اپنے بابا جانی نو پکڑیا، اپنے بابا جانی نو پکڑ کے زارو قطار روندے نے پہ عرض کردے نے بابا جانی حضرت پیارے مولا علی پاک نو پکار دینے پہ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا لوگوں میرے قاتل نو پدنا کے آئے، انہیں حملہ میرے تے کیتا، اگر میں دنیا تو چلا گیا پھر انہوں بھی میرے پیچھے ہی توڑ دیا جے، اگر میں بچ گیا فرمایا یہ نہ جو معاملہ کرنا ہے میں آپ معاملہ کران۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ زخمی حالت دے اندر میں حضرت امام حسن پاک نے فجر دی نماز ادا کی تھی، 17 رمضان المبارک یا 19 رمضان المبارک نو حضرت مولا علی پاک نو زخم آیا، مسلمانوں حضرت حسنین کریمین اپنے بابا جانی دے کول میں زارو قطار روئی جا رہے ہیں، حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اپنے سارے بچیاں نو بلایا، اپنے بچیاں نو بلا کے فرما پتر ایک دوسرے دا خیال کرے آئے، بڑا پرا چھوٹے دا خیال کرے، فرما چھوٹا پرا بڑے دا خیال کرے، اوہ مرن لگے ماما وسیعتاں کر دیا میں، باپ وسیعتاں کر دے میں، اج باپ جان لگے اپنی مراد جو سمجھا دے وے پترا میرے تو بعد خیال کرے آجے، وے پترا میرے تو بعد پیار دینا دے آجے، ایک دوسرے دے حقوق ادا کرے آجے۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اپنے لالا نو وصیتاں پہ کر دے رہے، ستانا باغا بلبل بولنے تے ستانا باغ بہار جوانی
ابراہیم آقا علیہ السلام دے غلاموں بڑیاں ماں دیاں شاناں بیان کیتیاں، بڑے باپ دا مقام بیان کیتا، لیکن دل دے اندر او درد جدو اپنی ماں دنیا تو چلی گئی، او درد محسوس کیتا جدو اپنی ماں جدائیاں پا کے چلی گئی۔ وہ ہر ویلے اپنی ماں دیاں یاداں آندیاں نے، ہر ویلے اپنی باپ دیاں یاداں ستاندیاں رہندیاں نے۔ مسلمانوں اپنے ماں باپ دے کپڑے ویکھ کے بندہ روندا ہے، اپنے ماں باپ دا بستر ویکھ کے روندا ہے، ماپیاں دیاں گلاں یاد آندیاں نے۔ میری ماں نے مینوں اے وصیت کیتی سی، میری ماں نے مینوں اے وصیت کیتی سی۔ جانا تو ہر ایک نے ہے، رہنا کسے بھی نہیں۔ اے دماغ کہندا ہے، دماغ کہندا ہے رہنا کسے نہیں ہے، دماغ کہندا ہے، دل نہیں سمجھدا، دل دی کیفیت اور ہے۔ دماغ سوچتا ہے دادا چلا گیا، پردادا چلا گیا، دماغ کہندا ہے، دل کہندا ہے جڑا چلا گیا انہوں اجے نہیں سی جانا چاہیے، او دی جدائیاں برداشت نہیں ہوندیاں، پر گلاں یاد ہوندیاں نے۔